کیا؟ کیا؟ اوئے، یہ کس نے بنایا ہے؟ نوری نے بنایا ہے؟ ہیں؟ اوہ، دیکھو جی نوری، دیکھیں جی نوری کتنا بڑا بلون بنا لیتی ہے۔ واؤ، ماشاءاللہ، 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 سبحان اللہ۔ بس کرو نا، بس کرو نا، پھٹ جائے گا۔ ہیں؟ اب صحیح، نائس ہو گئے۔ فیضان کو بتا کے آتی ہو۔ لو جی، بچے سویرے سویرے کھیڈن لگے نیں بلوناں نال۔ تے اسی کر لینے پہلاں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے سنگیو تے بیلیو۔ تے لو جی، فیضان صاحب دا تک لو۔ ایہہ دیکھو تسی، نظر آ رہیا ہوئے گا تہانوں، کتاباں شاباں کڈھ چھڑیاں نیں۔ فیضان صاحب دے بیگ دی زپ تروڑ لیاندے نیں ہر تھوڑے دناں بعد۔ او نو، یہ کیا ہو گیا؟ چلو کوئی بات نہیں۔ تے فیضان صاحب دی زپ خراب ہو گئی ہے جی۔ تے ہن اسی لے کے چلے آں ایہنوں، زپ صحیح کروانے آں VIP قسم دی چل کے۔ تے فیر اس توں بعد جیہڑا نا تہانوں دسنے آں، اک دو چیزاں ہور وی بازاروں لینیاں بچیاں دیاں، اوہ وی لے لینے آں۔ سب توں مین جیہڑا کم ہے نا، اوہ ساڈا ایہہ ہے کہ فیضان صاحب، فیضان کو دو، مجھے نہیں نا جاچ، فیضان کو دو۔ تو سب توں مین اتھینٹک جیہڑا کم ہے نا ساڈا، اوہ ہے بیگ دی زپ صحیح کروانی۔ تے ایہدی زپ صحیح کروانے آں، تے اس توں بعد فیر تہانوں دسنے آں ساری۔ تے اج جیہڑا نا، کہ کہندے رات دا تے جیہڑا نا بڑا ہی بہترین اور امپورٹنٹ فنکشن ہے اج۔ راتی جیہڑا نا اج سوہریاں دے گھر اسی جا کے روٹی شوٹی اوتھے ہی کھانی ہے، سوہریاں دے پیٹے ہی اج آ۔ تے دیکھنے آں سانوں کے کھواندے نیں تے کے بناندے نیں۔ تے تسی ویڈیو دے نال جڑے رہیو، ویلیو سبسکرائب کرو چینل نوں۔ تے رات نوں فیر تہانوں پتہ وی لگے گا کہ بھئی اسی سوہریاں دے گھر کے ڈنر کیتا ہے۔ جنہیں جنہیں ایہہ ویڈیو دیکھنی ہے نا، تے فیر جیہڑا نا تسی میرے چینل سبسکرائب کرو۔ تے باقی اینی وے چلنے آں اسی ہن۔ فیضان، بنا کے دو نا۔ لو جی فیضان، فیضان اس کے بھی بنا کے دو نا، ایسے تو نہیں نا کرو، بہن ہے۔ فیضان بنا کے دے گا ابھی، دیکھنا۔ ہاں، بڑا بنا کے دے گا۔ شاباش، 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 very good, very good, very good, very good, very good. ماشاءاللہ، ماشاءاللہ۔ دیکھا جی، فیضان نے بہن کو بنا دیا ہے بلون۔ او چھوٹا ہے ابھی، بڑا بناؤ۔ واؤ، واؤ، بس اب برابر ہو گیا۔ شاباش۔ تھوڑا سا اور بنا دو، تھوڑا سا اور بنا دو۔ وہ کہتی ہے بڑا بنا کے دو تھوڑا سا۔ چلو تھوڑا سا بنا دو نا، تھوڑا سا بنا نا، نوری کو بنا کے دو پہلے۔ اوہ پہلاں اپنا بناسی تے فیر نوری دا بناسی۔ تے بس جی ایہی رونقاں جی۔ تے نوری بس کر سنا ہن۔ وہ بیچارہ اب کتنا سارا تمہیں بنا کے دے۔ اوہ دوویں منہ چ پا کے لگیا پھوکاں مار۔ ارے یہ کیا ہو گیا؟ دو، فیضان کو بنا دے گا۔ تے باقی انشاءاللہ تعالیٰ کہ بھئی جیہڑا جے نا، کے کہندے نیں کہ بھئی تسی جیہڑا سنگیو بیلیو، بچیاں دی ہوئیاں طبیعتاں خراب۔ ایہہ دیکھو VIP قہوہ بیگم میری نے بنایا، بہترین اتھینٹک، پتہ نہیں وچ کے کے پایا سی، بہتر اوہی جاندی اے، پر بڑا VIP قہوہ، چیک کرو تسی سارے۔ بابا جی بڑا بہترین قہوہ بنایا سی۔ تے جیہڑا جے نا اسی ہن چلنے آں بازار تے زپ لوانے آں، اس توں بعد تہاڈے نال ملاقات کرنے آں۔ ویڈیو دے نال جڑے رہو، لو you ہوگا۔ 2 hours later. لو جی سرکار، زپ ساڈی لوانی کے سی، کھول کے دسو جی استاد جی۔ ایہہ تکو ہاں، ہائے ہائے ہائے۔ ہن استاد ہوراں دی زبانی سننے۔ استاد جی، ایہنوں کیتا کے جے؟ ایہہ جناب نے کوئی لوز ہوئی سی۔ اچھا۔ اساں ٹائٹ کر چھڑیا جی۔ تک لو کسے ہور انشاءاللہ پرابلم نہیں کرن لگی۔ ہن کسے کول جاندے نا تے سرکار اوہناں نے نا آکھنا سی، ایہہ 150 روپے دے دیو جی، تہاڈی ہک نویں لگ گئی ہے، خراب ہو گیا۔ ایہی گل ہے استاد جی؟ ایہی گل ہے۔ ایہہ جے محبتاں، اک جگہ ٹھیا رکھو پیار محبت والا تے تک لو اگلیاں نے اوہ اپنی لالچ نہیں دیکھی، اوہناں نے اوسے نوں دیکھیا صحیح ہو سکدی، اوہناں نے اوسے نوں کر چھڑیا۔ تے ایہہ جے محبتاں تے سرکار جلے وی کوئی ترپال شال چاہیدی ہووے، بیگ چاہیدے ہون، استاد ہن پچھان لو، موبائل نمبر دیو جی اپنا۔ 0303 800 پورا 8784۔ ایہہ استاد ہوناں دا موبائل نمبر جے تے لوکیشن ہے کیہڑی جی؟ ایہہ ناں تاں مینوں تے نہیں آوندا۔ ایہہ کباڑی بازار، خانساماں محلہ، جواد کلاں دے بالکل سامنے۔ ہاں، ایہہ تک۔ ایہہ سامنے جواد کلاتھ دے بالکل سامنے ایہناں دی شاپ ہے، سامنے ساڈے مامے ہوراں دی ریڑھی۔ سمجھ لگی جے؟ کوئی دور جانے دی ضرورت نہیں ہے۔ جیلے تہانوں کوئی بیگ یا کوئی ترپالاں شالاں تک لو چاہیدیاں ہون کسے قسم دا، ایہناں نال رابطہ کرو۔ ماشاءاللہ بہت اچھے اور نائس پرسن، الحمدللہ بہترین تعاون کرن گے، بازار نال رعایت ہے۔ تہانوں میں سامنے کھلی کتاب دس چھڑی، کسے ہور کول جاندا نا، انہاں نے ایہہ ہک لاہ کے دوئی لا دینی سی۔ ٹھیک ہے، انہاں سی 50 روپے دے دیو جی۔ گل 50 دی نہیں ہے، گل تہانوں دس رہے ہاں ایمانداری اور دیانت۔ دیکھ لو کہ ایہناں کول شروع توں میں تقریباً مینوں 3-4 سال ہو گئے تہاڈے کول آندے۔ 4 کی سال ہو گئے میں تساں ترپالاں جیلے وی اک چاہیدی ہے، 10 چاہیدی، ایہناں کول آونا ہے۔ تے ایہناں کول نہ اسی کدی کسے کول ریٹ پچھیا، یقین مان لو۔ سانوں مامے ہوراں نے اک وار تعارف کروایا سی ایہناں دا سامنے۔ تے اس توں بعد اسی ایتھے ہی ہاں الحمدللہ۔ تے دیکھ لو، انہاں نے اونج ہی اوہ پلاس نال ٹائٹ کیتا تے زپ صحیح ہو گیا۔ باقی لو you ہو گیا، دعاواں یاد رکھو تے استاد ہوراں نال تعاون کرو، گج وج کے تعاون کرو۔ ہاں جی، بھلوان ہوراں نے چولہا آن کر لیا جی۔ تے ایہہ تک لو جیہڑا جے ٹکیاں شکیاں لا رہیا جی۔ وی آئی پی کونی ابو آئے؟ ایہہ ہن آئے سن، میں تکیا، فیر ٹر گئے۔ لو جی، قیمے والیاں ٹکیاں بھلوان ہونی لا رہے جی۔ ہائے ہائے ہائے، ایہہ گھیو دا تڑکا لا چھڑیا جی، بہترین وی آئی پی، وی آئی پی، وی آئی پی کم ہو رہیا ہے۔ ہیں بھلوان جی، ایہہ تک لو بیگ اساں صحیح کرا لیاندا ہن جی۔ اوہنے زپ سانوں صحیح کر دتی ہے، بہترین وی آئی پی۔ تے ابو نوں سلام دئیں، ٹھیک ہے؟ تے پھر ملتے ہیں ہم بریک کے بعد۔ ہن اسی چلیے، دیر بڑی ہو گئی ہے سانوں۔ بھلوان the role تہانوں تکا دیاں جی بنا کے، بھلوان رول کنج بناندا ہے۔ واہ۔ کم سٹارٹ ہو گیا ہن۔ 1:30 بجے۔ واہ جی واہ۔ توا کیوں کھڑکانا زیادہ؟ لو جی، انڈے شنڈے وی پئے جے، انڈے کسے پوانے نا تے اوہ وی پئے جے۔ تے ایہہ بھلوان تک لو سرکار، ایہدے کول پہنچو رول کھانے واسطے۔ رول ایہہ گیا جے سارا ماحول ہی بابا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ جی واہ۔ ایہہ اوپر آ گیا جی مسالہ وی آئی پی قسم دا۔ اوئے ہوئے ہوئے۔ پہلاں وی کھادا ایہدے کول کونی؟ پہلے بہت کھادا ہے، بہت مزے the role ہے ایہناں دا۔ چس والا ہے؟ چس والا۔ لو جی، ایہہ چھوٹے the role پیا لگدا جے تے کہندا بہت مزے the role ہے، وی آئی پی رول ہے۔ ہن تے ثبوت وی تہانوں لبھ گیا، نکے نے کہہ چھڑیا تہانوں کہ اک وار ضرور ٹرائی کرو۔ ضرور ٹرائی کرو، چس آئے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ضرور ٹرائی کرو۔ تے ٹھیک ہے سنگیو، سانوں دیو اجازتاں، اسی چلنے آں، ہن ملنے آں فیر تہانوں دکان تے چل کے۔ لو you ہو گیا، بھلوان نے دھوئیں کھلار چھوڑے جے بابا جی، وی آئی پی قسم دے پکوان۔ 2 hours later. لو جی، کتاباں شاباں بستے وچ پے گئیاں جے۔ بستہ اسی لے کے آ گئے آں گھر، الحمدللہ۔ زپ لگ گئی ہے بہترین قسم دی، ایہہ تکو بہترین زپاں لگ گئیاں نیں وی آئی پی قسم دیاں۔ بستہ ہو گیا ساڈا نواں۔ ہر وار سوچنا ہن زپ خراب ہونی ہے، بستہ نواں لینا ہے، پر اوہی ماشاءاللہ بہترین ہو جاندا ہے۔ وی آئی پی ماشاءاللہ کتاباں شاباں وچ پے گئیاں تے فیضان صاحب دا بستہ ہو گیا ریڈی فیڈی، الحمدللہ۔ اساں رکھ چھوڑیا۔ تے ایہہ ایہناں دیاں مستیاں چیک کرو تسی، ایہہ ایہناں دیاں مستیاں چیک کرو تسی۔ کیا کر رہے ہو؟ کیا کر رہے ہو بچو؟ بوتل کے ساتھ کون کھیلتا ہے؟ اوئے، ایہناں دے بڑے فضول کم نیں بابا جی۔ ایہہ تکو بوتل نال کھیڈن لگے نیں۔ تے باقی جیہڑا جی انشاءاللہ تعالیٰ اللہ پاک خیر کیتی تے ملنے آں تہانوں ہن شام نوں سسرال۔ تے اوتھے اج ساڈا ڈنر اوتھے ہی اج راتی۔ تے دیکھنے آں، کھانے دی میز پر ملاقات کرنے آں تہاڈے نال، دیکھنے آں کہ اج انہاں ساڈے واسطے کیہڑی کیہڑی ڈش بنائی ہے، کہ اور کیہو جیہی بنائی ہے۔ تے ایہہ تہانوں سارا اوتھے ہی چل کے پتہ لگے گا۔ تسی بس ویڈیو دے نال جڑے رہو، بڑا ہی مزہ آئے گا جی۔ تے باقی انشاءاللہ تعالیٰ راتی ملاقات ہوندی ہے سوہریاں دے گھر۔ لو you ہو گیا۔ تے روحان صاحب ایہہ تکو، ایہناں دا بس اس کمرے توں علاوہ ہور کوئی کم نہیں ہے۔ تکیا تھلے بالٹی۔ Many hours later. لو جی ماشاءاللہ الحمدللہ اسی سسرال اللہ دے حکمے دے فضل کرم دے نال ڈائننگ ٹیبل تے پہنچ آئے آں۔ تے ایہہ لو جی اسی سالن پا لگے جے۔ میری ساسو ماں نے بڑی پیار محبت اور احسن طریقے دے نال بابا جی قیمہ بنایا، اوہ وی بکرے دا، تے اپر کرایا نیں چھٹا ہریاں مرچاں تے اوہدا دھنیے دا، جیہدا میں نا جی دیکھ کے نا بندے دی طبیعت خوش ہو جاندی اے تے راضی ہو جاندی اے۔ پر جے نا روحان مینوں بڑا تنگ کر رہیا اے، بہت تنگ کر رہیا اے بابا جی۔ ایہہ نہ مینوں کدھرے سکون نال کھان دیندا اے، نہ مینوں پین دیندا اے، نہ مینوں کدھرے بہن دیندا اے۔ بس اس مڑے نے میرا کم بڑا خراب کیتا۔ پر اینی وے، اسی کڈھی اے گرما گرم چپاتی تے ایہدی بنانے آں پہلی بائٹ تے دیکھنے آں جس طرح نظر آ رہیا اسے طرح ہی اے یا کجھ ہور اے۔ تے بابا جی میں نا کیا بات اے، کیا بات اے، کیا بات اے، مزے آ گئے نیں بابا جی، قیمے دے مزے آ گئے۔ میں قیمہ کھاندا نہیں زیادہ، پر اس قیمے نے تے چس دوا چھڈی اے، چس سمجھدے او نا، اوہ دوا چھڈی اے۔ پر روحان جیہڑا نا وچ بڑی انٹرفیئر کر رہیا اے، پر چلو کوئی نہیں، کے ہو سکدا بابا جی۔ تے ماشاءاللہ جی قیمہ بہت ہی مزیدار اور ٹیسٹی پکیا اے، ہر لحاظ نال لذیذ۔ جس طرح دکھنے چ خوبصورت نظر آ رہیا نا، اسے طرح ہی سرکار کھانے چ وی مزہ اے۔ تکو اس مڑے دا کم چیک کرو تسی، ایہنے گلاساں وچ چاول پا کے ایہنے اپنا کم کھولیا جے، ایہنے اپنا کم کھولیا۔ ایہنے مینوں بڑا تنگ کیتا اے، بڑا ذلیل کردا اے مڑا مینوں۔ تے بابا جی تک لو، گلاس بھری آ رہیا چمچاں بھر بھر کے چاولاں دیاں، تے اوہدے وچ سٹی جا رہیا۔ ہن میں کے کراں؟ پر میں ہن فیر تہانوں کھا کے دسنا وا جناب، مینوں قیمے دا اتنی لذت آ گئی اے کہ میں سارے کم بھل گیا، میں صرف روٹی نوں جڑ گیا۔ تے جناب عالی، کیونکہ آہدن پہلے پیٹ پوجا پھر کام۔ لو جی، سونے پہ سہاگا، نوری بھی ہماری برآمد ہو گئی ہے۔ اوہ نوری وی آ گیا، اک سائیڈ سجے کھبے کھلو گیا جے، اک کھبے آ گئے نیں، فیر روحان تے سجے آ گئے نوری۔ پر اسی ہن اسے وچ لاں گے اک اچار دی بائٹ، گھر دا دیسی اچار، ایہدی لاں گے اسی بائٹ اک قیمے دے نال۔ تے میں نا جی ایہنے تے ہور ہی چار چند کروا چھڈے ماموں پاکستانی نوں، چس آ گئی اے بابا جی۔ بابا جی مزہ آ گیا صرف۔ تے اینڈ تے نا جناب ایہہ تک لو کہ بھئی ماموں پاکستانی ہن کسٹرڈ کھائے گا، جیہدے اپر کے کہندے نیں اوہنوں، کھجوراں دی برسات ہوئی اے، وچ کیک پیا اے۔ تے دیکھنے آں کہ خوبصورت تے بڑا نظر آ رہیا اے، پر ایہہ خوبصورتی دے نال نال ذائقہ وی آئی جانی اے کہ ہن کھا کے ماموں پاکستانی تے کھاندا اے۔ تہانوں میں ایہدی لک دکھانا، تسی چیک کرو کہ بھئی آئے ہائے ہائے، کھجوراں نال بھری کسٹرڈ دی پہلی بائٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آئے ہائے، اندر جاندے میں نا جی نے سواد کرا چھڈیا بابا جی، نشہ آ گیا نشہ۔ ہن نہیں چھیڑنا، ماموں پاکستانی نوں آ گیا نشہ۔ اوہ وی بڑا VIP اور بڑا مزے دا۔ قسم لے لو، کسٹرڈ نے تے ساریاں چیزاں the record تروڑ چھڈیا نا۔ ہے تے مینوں شوگر اے، پر مینوں شک پیندا کہ مینوں اک ہور کولی کھانی پوے گی۔ تے پر کوئی گل نہیں، دیکھنے آں۔ مزے دے بڑا بنے۔ ایہہ سسرال ایہناں دی محبت وی شامل اے نا، تاں ہی اتنا لذیذ اے تے اتنی محبت اے۔ تے تسی وی دسو، سسرال جا کے اسے طرح اپنی خدمت کرواندے او یا تہاڈے سوہرے اتنی خدمت کردے نیں؟ پر ساڈے سوہرے ماشاءاللہ ساڈی بہت سیوا کردے نیں۔ لو you ہو گیا۔ تے باقی جیہڑا جے سنگیو بیلیو، کھا پی بیٹھے آں، الحمدللہ، اللہ دے بڑے فضل کرم نے۔ بچیاں بہت تنگ کیتا اے تے کھانا بہت مزے دا سی، پر روحان صاحب نے سارا مزہ ڈسٹرب کیتا۔ باقی ایہناں لے کے چلنے آں گھر تے فیر ملنے آں تے اوتھے تہاڈے نال گفتگو کرنے آں۔ 1 hour later. لو جی، وسیم صاحب بیٹھے نیں، دکان توں آ گئے نیں جم شم لا کے۔ ہیں جی، جم شم لا آئے او؟ لو جی، آہدا جم شم لا آیا، ساری اوکے کر آیا، تھکی اے تکو نا، گردن شردن جیہڑی اے نا اپر ایویں پیا کردا اے کہ بھئی جیہڑا نا اوکے دی رپورٹ ہووے۔ تے باقی اسی وی لو جی سوہریاں دے گھروں دعوت شعوت کھا کے آ گئے آں۔ بڑے مزے دے کھانے اوہناں بنائے سن، بہترین VIP authentic قسم دے، بہت مزہ آیا۔ تے تسی ویڈیو دیکھ کے ماشاءاللہ تہانوں پتہ لگ گیا ہوئے گا، پر کھانے بہت اچھے دے سن، بہت مزے دے سن ماشاءاللہ۔ تے باقی جیہڑا جے گھر آ چکے آں، بچے اپر چڑھ گئے نیں، اوہناں نوں سوالاں گے، ٹائم بہت زیادہ ہو گیا اے۔ تے امید کرنا تہانوں میری ویڈیو پسند آوے گی۔ ویڈیو پسند آئے لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ شیئر کرو۔ اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا، دعاؤں میں یاد رکھو۔ تے ایدھر وسیم صاحب جڑے جے، میسج کر رہے نیں کسے نوں۔